نے فرمایا کملی والے جدھر تیری مرضی باندھی اپنا رخ پھیر دے نہ دنیا دا قبلہ پھیر دے مانگا نوجوانوں 2 رکعتاں پڑھ لیا تیسری دا ویلا آیا نبی کریم نے جدو آئے اتنی میرے نبی نے اپنا چہرہ پھرنا شروع کر دیتا نبی کریم نے بیت المقدس و 2 رکعتاں ادا کیتیاں 2 رکعتاں میرے نبی نے قبلے مڑ کعبے ول منہ کر کے پڑھیاں میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ روزانہ 120 خاص رحمتاں کعبے تے نازل کر دائے انہاں وچوں 60 رحمتاں انہاں واسطے جڑے کعبے دا طواف کر دینے 40 انہاں لوگاں واسطے جڑے کعبے دے سامنے کھلو کے نماز پڑھ دینے 20 انہاں واسطے جڑے کعبے دے سامنے بیٹھ کے کعبے دیاں زیارتاں کر دینے نوجوانوں جڑی 120 خاص رحمتاں اللہ کعبے تے نازل کر دائے اے رحمتاں کدے مسجد اقصی دے وردیاں سن پر یار دا رخ بدلیا رحمتاں دے مکھ بدل گئے پتہ لگیا نہ فضیلت بیت المقدس دی ہے نہ فضیلت کعبے دی ہے نہ فضیلت رحمتاں دی ہے فضیلت یار دے مکھ دی ہے جدھر یار دا چہرہ ہو جائے رحمتاں ہو تری ٹر پیندیاں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید کی بڑی معروف ایت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس ایت مبارکہ کے اندر رب تعالیٰ نے اپنے محبوب کریم علیہ السلام دی مرضی السلام دی چاہت دی اہمیت اور ادھا ضروری ہونا بیان فرمایا
اس آیت مبارکہ دے شان نزول مفسرین نے بڑا معروف تاریخ اسلام دا واقعہ لکھے کہ نبی کریم علیہ السلام جدو ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے آئے تو سید عالم صلی اللہ علیہ وسلم تقریباً 17 مہینے تک مدینہ طیبہ بیت المقدس والو چہرہ انور کر کے نماز پڑھ دے رہے، کیونکہ بیت المقدس قبلہ اول 1,24,000 کم و بیش انبیاء کرام علیہ السلام بیت المقدس بنن تو بعد جتنے انبیاء کرام علیہ السلام تشریف لے آئے وہ سارے دا قبلہ بیت المقدس ہی رہا۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم بھی بیت المقدس والچہرہ انور کر کے نماز پڑھ دے سن۔ مدینہ طیبہ ہجرت فرمائی تو 17 مہینے آپ بھی بیت المقدس والچہرہ انور کر کے نماز ادا کر دے رہے۔ یہودیاں نے نبی کریم علیہ السلام دے غلامانوں صحابہ کے بارنوں اتانا دیتا امینا ماریا، کہنے لگے کہ تو ہاڈا نبی علیحدہ، دین علیحدہ، کتاب علیحدہ، تو اساں یہودیاں دے قبلے وال چہرہ کر کے تسی کیوں نماز ادا کر دیو، اپنا قبلہ بھی علیحدہ بنا لو۔ یہودیاں نے جدو اتانا نبی کریم علیہ السلام دے صحابہ کے بعد رضوان اللہ علیہ السلام نے دیتا، رضوان اللہ علیہ مجمعین نے دیتا، یہ بات نبی کریم علیہ السلام دی سماع تک پہنچی۔ نبی کریم علیہ السلام قبیلہ بنی سلیم دے اندر مسجد قبلہ تین دے اندر نماز ظہر ادا کر نماز دے تشریف لگے۔ علماء فرماتے ہیں کہ نبی کریم علیہ السلام ظہر دی نماز پڑھ رہے تو 2 رکعتاں پڑھ لیاں، 2 اجے باقی نے۔ تیسری رکعت واسطے نبی کریم علیہ السلام جدو اٹھے تو نبی کریم علیہ السلام دے دل دی مرضی تبدیل ہو گئی۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے خیال آیا کہ کاش اللہ کریم مسلمانہ واسطے کعبہ شریف نو قبلہ بنا دے وے کہ اسی مسلمان ادھر چہرہ انور کر کے نماز پڑھئے، کیونکہ کعبہ نبی کریم علیہ السلام دے دادا جان حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام جد الانبیاء نے بنایا، اور بیت المقدس نو سلیمان علیہ السلام دے کہن تے آپ دے حکم تے جنات نے بنایا۔ تو رسول عربی صلی اللہ علیہ وسلم دا خیال مبارک ہی بے کہ آج جڑا کعبہ میرے دادے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بنایا، اللہ ساڑھے واسطے انہوں قبلہ بنا دے وے، اسی ادھر چہرہ کر کے نماز پڑھئے۔ ہن محبوب دی مرضی بدل گئی، 2 رکعتاں ادا کر لیاں تے 2 باقی نے، تے سید عالم صلی اللہ علیہ وسلم نماز پڑھ دیاں، بار بار اپنا چہرہ انور آسمان وال کر کے نہ تے حضور آسمان وال بیٹھ دے۔ نماز پڑھ دیا کدے نبی کریم علیہ السلام آسمان وال تے کدے زمین وال، کدے آسمان وال تے کدے زمین وال بیٹھ دے۔ ان سید عالم صلی اللہ علیہ وسلم دی مرضی بدل گئی، دل دا ارادہ بدل گیا۔ یہ بھی تو ہو سکتا سی کہ نبی کریم نماز پڑھ کے ظہر دی تو اثر دی نماز واسطے عرض کر دے دے کہ یا اللہ میری ارادہ تے مرضی اے وے کہ تو ساڑھے کعبے نو قبلہ بنا دے، اسی بیت المقدس ور چہرہ کر کے ہن نماز نہیں پڑھنی۔ یہ نماز دا سلام پھیرن تو بعد بھی تے گل ہو سکتی سی، مگر سید عالم صلی اللہ علیہ وسلم دا نماز دے وچ خیال بدل گیا، خیال کیتا کہ یا اللہ ہن کعبہ قبلہ بنا دینا۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم ہن آسمان وال ویکھ رہے، تو پیغام کی آیا، پڑھا قرآن۔ آج میرا عنوان ہے مرضی محبوب دی، مرضی تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو، منیا سردی ہے اور شدید سردی ہے، عشق رسول دی گرمی پیدا کرو تو اچھا جا بولو سبحان اللہ، ہاتھ بھی چکو میں نو پتہ لگے سرکار دے جوندے جاگ دے دیوانے جو بیٹھا۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جڑ ویلے آؤ سامان والے بیٹھے آؤ، اللہ کریم نے فرمایا جبریل جلدی آ یا اللہ حکم ہوئے،
اللہ نے رجا فرما بیخ ذرا زمین والا بیخ عرض کی تھی یا اللہ تیرا یار نماز پڑھ دیا آسمان والا بیخ رہے آئی عرض کی تھی یا اللہ محبوب کی چاہتا ہے اللہ نے فرمایا یار چاہتا ہے کعبہ قبلہ بن جاوے آج اسی یار دا قبلہ بدل دئی ہے عرض کی تھی یا اللہ بدلتا کیوں نہیں اللہ نے رجا فرما جبریل یار دی مردی بھی پوری کر لوانگے پہلے یار دی ویکھنی تے ویکھ لئیے او بیخ میرا یار میرے والکی میں پیا بے خدای ادھر نبی کریم علیہ السلام نے نگاہ اٹھا کے جڑے بلے آسمان وال اپنے قدرت وال بیکھے آؤ اللہ نے اس ویلے یار تے قرآن دی آیت نازل فرمائی اللہ نے فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اللہ نے فرمایا کملی والے ذرا چہرہ ایتھے ہی رکھ چہرہ ایتھے ہی رکھ چہرہ ایتھے ہی رکھ تو ساڑے وال پہ ویکھنا ہے اسی تیرے وال پہ ویکھنا ہے انہیں سے جملے دی ذرا لذت لے آ جائے ذرا جملے دی لذت لے آ جائے ادھر تے محبوب ویکھ رہے نا اللہ نے ارشاد کی فرمایا قد نرا یہ نہیں فرمایا میں ویکھ رہے ہیں اللہ فرمایا قد نرا اسی ویکھ رہے ہیں اسی ویکھ رہے ہیں ہونا اسی کون ہے اللہ نے رجا فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اللہ نے فرمایا تحقیق اسی تیرا بیکھنا بیکھ رہے ہیں نوجوانوں پتہ چلیا محبوب کلے پہ بیکھ دینے اتو آباد آئی مات آگ دینے نہ والے تینو رب بھی پہ بیکھ دے اور دے فرشتے بھی پہ بیکھ دے اچھا پہلے گالے بیکھن دے وہ کھاندی نہ کر لئیے تھوڑی سارا جگ رب والے ویکھے تے رب تک دئی تیرے والے سارا جگ رب والے ویکھے تے رب تک دئی تیرے والے کون ہے دیوالی آسمان وال کی ویکھے ادھر قضاء و قدر دیاں فضامہ بدل گئی ہیں اللہ نے فرمایا قد نرا تسی نہیں ویکھ دے اسی بھی تہاڈے والی ویکھ رہے ہیں تے ایک قرآن چ ایک مقام نہیں جدو اللہ نے فرمایا کہ محبوب میں تیرے وال پیا ویکھنا ایک ہو رہا ہے تو پڑھا ویکھن والی بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَتَبَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ پروردگار نے رجا فرمایا میں اور ربا الذی یراک حین تقوم فرمایا جڑا کملی والے ہر ویلے تیرے والے بے خدا رہندا ہے نوجوانوں مدرسہ لسانی آنے والوں قرآن آنے والوں قرب و جوار تو تشریف لگے آنے والوں اللہ نے فرمایا کملی والے آؤ میری آنکھ تیرے مکھ تیرے دی ہے وہ کیڑی جگہ جتھے اللہ دی آنکھ کوئی نہیں اللہ نے فرمایا کملی والے آؤ اللہ دی یراک حین تقوم فرمایا تیرا جتھے بھی قیام ہوئے رب دی آنکھ تیرے مکھ تیرے دی ہے وہ کیڑا مقام ہے جتھے اللہ دی آنکھ کوئی نہیں فرمایا کملی والے آؤ جتھے جتھے میری آنکھیں اوتھے اوتھے تیرا مکھیں جتھے جتھے تیرا مکھیں اوتھے اوتھے میری آنکھیں نہ جگنوں دسنا جانا نہ رب محمد کو لو واکھے نہ محمد رب کو لو واکھے نہ تو میرے کو لو واکھے نہ میں تیرے کو لو واکھا فرمایا الذی یراک حین تقوم او تیرے وال ویکھ دے تو جتھے بھی قیام کرے یعنی تو جتھے بھی اٹھیں بیٹھیں قیام کریں الذی یراک اللہ فرما میری قدرت دی آنکھ تیرے مکھ تے رہندی ہے سچی دسو کنہ کو سونا ہوئے گا جنہوں رب بنا کے آنکھیں میں تک دائی تیرے وال رہنا تے جنہوں کدے رب آنکھیں قد نہ را
ذرا چہرہ ایتھے ہی رکھ، تو ساڈے ول پہ ویکھنا تے اسی تیرے ول پہ ویکھنے ہاں۔ واہ محبوبہ تیری عظمت تو صدقے، قد نرا تقلب وجہک فی السماء، آ جڑا بار بار آسمان وال ویکھ رہے ہو نا فی السماء، تے اللہ نے فرمایا اسی بھی تو ہاڈے والی پہ ویکھنے ہاں۔ گرامی قدر حضرات، کون ہے دے والی ہن نماز پڑھ رہے؟ میں رات شکرگڑھ دا ایریا سی تے موتے نکتہ بھی بیان کیتا، بیشتر مرتبہ زندگی چ پہلے بھی کر چکے ہاں، اجازت ہوئے تے پھر بیان کرا تھوڑا جا، تھوڑی جی گل ویکھن دی کر لئیے نا پہلے۔ قد نراتے فرمایا تحقیق اسی دیکھ رہے ہیں رب کنو کنو ویکھ دے، ایک ہور آیت پڑھا، ایک ہور نبی دے بارے رب انہوں بھی ویکھ دے، پر ہن ویکھن دی ذرا وانڈ ویکھا جے انہوں کی میں ویکھ دے تے انہوں کی میں ویکھ دے۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام جدو ماں دی گودی وچ آئے تے فرعون چکے بچیاں نو قتل کر دیتا سی، بچے قتل کر دیندے تے بیٹیاں نو زندہ رکھ دے تاکہ موسیٰ پیدا نہ ہو سکے، اگر ہو جائے تو میں بچپن چ قتل کر دے، پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے، نور خدا ہے کفر کی حرکت میں خندزن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ اللہ نے حضرت موسیٰ علیہ السلام دی ماں بل وحی کی تھی، وحی کی تھی، حالانکہ نبی نہیں، عورت نبی نہیں ہوندی، جب اللہ نے قرآن وچ شہد دی مکھی دے بارے بھی فرما کے اساں شہد دی مکھی بل وحی کی تھی، حضرت موسیٰ دی امی دے بارے بھی اللہ نے انہاں دی شان بیان کر دیا، فرما کے اساں انہاں بل وحی کی تھی، یعنی دل انور چ الہام کیتا کہ موسیٰ نو پگھوڑے چ ڈال تے دریا دیاں لہراں دے وچ روڑ دے، حوالے کر دے دریا دیاں لہراں دے۔ ماں نے اللہ دا حکم منیا، پتر نو پگھوڑے چ رکھیا تے دریا دیاں لہراں دے حوالے کر کے نہ تے حضرت موسیٰ دی باجی نو بلا کے اپنی بڑی بیٹی نو بلا کے فرمایا کہ انج کری، حکم تے رب دے، پر ماں بھی سی نا، تسلی ہے کہ حکم رب دا پر پھر بھی ماں سی نا، کہ اپنی بیٹی نو بلا کے فرما دیا دریا دے کنارے کنارے پنگوڑے دے نال نال ٹردی جاویں، دیکھی کہ تیرے پنگوڑا ڈوب نہ جاوے، ماں سی نا۔ کس ویلے تو انہوں دساں گا انشاءاللہ واقعہ حضرت موسیٰ دی امی جان، او ماں تے پتر دا تے بہن تے بھائی دا پیار ہے، تو انہوں میں قرآن چو پھر انشاءاللہ تے بھائی دا حضرت موسیٰ تے آپ دے بھائی ہارون دا پیار، اے بہنہ بھائیاں دے تے ماں تے پتر دے تے بہن تے بھائی دے تے بھائی دے پیار، اے سارے رشتے قرآن چو موجود نے۔ گرامی قدر حضرات، حضرت موسیٰ کلیم علیہ السلام دی امی نے دین فرمایا کہ پگھوڑے دے نال نال دریا دے کنارے ٹردی جاویں، بہن ٹردی جا رہے، تھوڑی دیر کے بعد روندی آئی نا تے ماں دا کلیجہ کھپ گیا، جلدی جلدی پوچھا نہیں بیٹے کی ہویا؟ تے بیٹی کہنے لگی امی جڑے فرعون کو موسیٰ نو بچانا سی نا، پنگوڑا روڑدا اسے فرعون دے محلے چی چلا گیا، تے دریا کو تے بچ گیا پر فرعون کو نہیں بچے گا، کیونکہ دریا فرعون دے محل دے وچوں گزر کے جاندا سی۔ حضرت آسیہ فرعون دی بیوی جدو پنگوڑا ویکھیا تے انہاں دی اولاد کوئی نہیں، پنگوڑا جدو باہر کڈایا تے پنگوڑا کھولیا تے وچ ایڈا سونا نبی سی نا، یاد رکھے نبی سونے ہوندے نے، نبی چ عیب نہیں ہوندا، تے جدے وچ عیب ہوے او نبی نہیں ہوندا، تے موسیٰ علیہ السلام تے سونے ہی بڑے سن، وَكَانَ عِندَ اللَّهِ وَجِيهًا، وجیہ نبی، وجیہ انہوں کہندے نے جڑا بڑا ہی سونا ہوئے، وجیہ انہوں کہندے وجاہت والا نبی، وَكَانَ عِندَ اللَّهِ وَجِيهًا، اللہ دے کر بڑی وجاہت والا نبی، ایڈا سونا نبی کے بنی اسرائیل نا کپڑے اتار کے دریا دے وچ بالکل برہنہ ہو کے نا بے لباس ہو کے نہان دے سن، مگر نبی غیرت والے ہوندے نے، شرما حیامہ والے ہوندے نے۔ حضرت موسیٰ علیہ السلام نے نا اپنا سطر ڈھانپ کے کپڑے پہن کے غسل کرنا، بنی اسرائیل والیاں آپس چے مگویاں شروع کر دیتیاں کہ لگتا ہے موسیٰ دے جسم وچ معاذ اللہ کوئی عیب ہے، اس واسطے کپڑے اتار کے غسل نہیں کردا۔ اللہ دی غیرت تو برداشت نہ آیا کہ نبی میرا ہوئے تے میرے یار دے بارے انجلیاں گلنا کرن۔ ایک دن حضرت موسیٰ کلیم علیہ السلام نا دریا دے کنارے نہان واسطے غسل فرمان واسطے گئے، آپ نے دور دور تک دیکھا کوئی انسان نظر ہی نہ آیا، تے آپ بھی کپڑے اتار کے نہ پتھر تے راکے تے دریا میں چلے گئے، جدو غسل کر کے ٹورے نہ تے آپ پتھر دے قریب آئے تے پتھر ٹور پیا، تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو،
میں کہا جی پتھر ٹر پیا کدے پتھر بھی ٹر دے ویکھے پر ٹر پیا حضرت موسیٰ تھوڑا جا کے گئے تو انہیں پتھر نے دوڑ لگا دی تھی موسیٰ دے کپڑے پکڑ کے موسیٰ پیچھے پیچھے تے پتھر رکھے کہ حضرت موسیٰ نے پتھر کہتے اور رک میرے کپڑے دے جا پر پتھر دوڑ لگائی جا رہا حضرت موسیٰ دے پیچھے جا رہے نوجوانوں مفسرین فرماتے ہیں جب حضرت موسیٰ کلیم علیہ السلام پتھر دے پیچھے دوڑے پتھر کپڑے لے کے سارے شہر دے اندر پھر دائے حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنے کپڑے لینے واسطے پتھر دے پیچھے پیچھے دوڑ دے جا رہے پتھر نے موسیٰ نو نال لے کے جڑے سارے شہر دیاں گلیاں گھما لیاں بنی اسرائیل والے موسیٰ علیہ السلام دا جسم ویکھے آؤ کہ اچانک پتھر رک گیا حضرت موسیٰ نے پتھر تو کپڑے لے کے جڑے والے کپڑے پہن لے کہ آپ نے غور کیتا سارے شہر دے لوگ موسیٰ ول پہ ویکھ دے نے آپ نے فرمایا کی پہ ویکھ دے ہو کہنے لگے اسی سمجھ دے ساں کسے عیب دی وجہ تو کپڑے اتار کے غسل نہیں کردا پر اج تیرا جسم ہے کہ پتہ چلے تیرے ورگا سونا تے ہے ہی کوئی زندہ باد گل بیلی نے نعرہ لگا کے میں یاد کرا ہی دیتی قوم نے آکھا موسیٰ دے جسم سے کوئی عیب ہے اللہ دی غیرت تو برداشت نہ آیا کہ رب نے پتھر دی ڈیوٹی لگا دیتی او دی قدرت دے کارخانے جو چھوٹیاں چھوٹیاں چیزاں بڑے بڑے کام کر جاندی ہیں او چاہے تے کیڑی کو ہاتھی مروا لیندا او چاہے تے ابا بیلا کو ہاتھی مروا لیندا او چاہے تے مکڑی کو جالا بنوا کے تے محمد عربی دیاں حفاظتاں کروا لیندا ہے او چاہے تے مچھر کو نمرود مروا دیندا ہے او چاہے تے پتھراں کو اپنے نبیاں دا بے عیب ہونا ظاہر کروا دیندا ہے او دی قدرت دے کارخانے چھوٹیاں چھوٹیاں چیزاں بڑے بڑے کام کر جاندیاں نے میری ملت دے نوجوانوں موسیٰ دے اتے عیب دی نسبت کی تھی قوم نے تے رب نے پتھر دی ڈیوٹی لگائی تے پتھر کپڑے لے کے دوڑیا تے دسیا نہیں نبی وچ عیب نہیں ہوندا تے جدے وچ عیب ہوے او نبی نہیں ہوندا سارے نبی بے عیب ایک ہی جھوٹا ہے او جڑا قادیان دا سی اکھوں ہی کانا لانتی رنگ دا کالا منہ دا کوجا تے جن پاڑوں لتھا تے ریساں کردہ میرے نبی دیا وہ چلیا نبیاں چیب نہیں ہوتا تے جدی ایک اکھ ہی نہ ہوئے او نبی کمیں ہو سکتا ہے میں تے اکثر جملہ بولنا پاکستان دی ٹریفک پولیس ایک بتی والا ٹرک سڑک تے آ جاتے او دا چلان کر دے دیئے تے جتھے ایک بتی والا ٹرک نہیں چل سکتا ایک اکھ والا نبی کمیں چل سکتا ہے نبی چا عیب نہیں ہوتا ہن میں عرض کر رہا سا کہ موسیٰ سونے بڑے آسیہ نے دیکھا نا فرعون دی بیوی حضرت آسیہ کائنات دی عظیم ترین خاتون او ہدایت دے وے تے فرعون دی بیوی نو فرعون دے گھر ہدایت دے وے یہ او نہ دے وے تے نوح علیہ السلام دا پتر گھر رہ کے تے بے ہدایتہ ہو جاتا ہے فرعون دے گھر حضرت بی بی آسیہ بصری پتر ویکھیا سونا جب موسیٰ نو ویکھیا نا تے آکھیا ایڈا سونا تے ہووے نا تے ساری اولاد نہیں تے نو پتر نہ بنا لئے نوجوانوں جڑویلے آسیہ نے حضرت موسیٰ نو گھر رکھ لے آؤ تے آیا کے کہنے لگی امی موسیٰ فرعون دے مال ٹر گیا اتھو تے بچ جائے گا پر اتھے بچے گا نہیں اللہ نے حضرت موسیٰ دی ماں نو تسلی دی تھی فرمایا موسیٰ دی ماں روینا تے میں فرعون تے بیڑے موسیٰ نو نہ پالا میں نو موسیٰ دا رب کون آکھے گا اللہ نے رجا فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي اللہ نے فرمایا کی ہویا جب موسیٰ فرعون سے دربار چھے فرمایا وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي موسیٰ میری آنکھ دے سامنے موسیٰ میری آنکھ دے سامنے میں موسیٰ دیواری آئی فرمایا آنکھ دے سامنے میں جدو کملی والے دیواری آئی فرمایا وَاصْبِرْ لِحُکْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا اللہ فرمایا کملی والے آ تو میری اکھیاں دے بچ وسنا ہے موسیٰ دیواری فرمایا اکھ کملی والے دیواری فرمایا اکھیاں اونا دیواری فرمایا سامنے وسنا ہے
محمدی واری فرمایا اکھیاں دے وچ وسنا جنوں رب کدے آکھے میں تکدا ہی تیرے ول رہنا کدے رب آکھے تیرا ایتھے ہی رکھ اسی تیرے ول پہ ویکھنے ہاں تے کدے رب آکھے تو میریاں اکھیاں دے وچ وسنا ہے او دے حسن نو کون بیان کرے جنوں رب ہی کہہ دے تو میریاں اکھیاں دے وچ وسنا ہے فإنک بأعیننا تو میریاں اکھیاں چ وسنا ہے میری ملت دے نوجوانوں او رب دیاں اکھیاں چ وسے جی اجازت ہوئے تو اس اکھ دا ذکر میں پیرے باہو تو لو کروا کے دینا چلو تسی نہیں بولے پھر کدے کروا لانگے نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو تے جے باندھیے تو روند نہ مارو تو اچھا جو بولو سبحان اللہ عارفان دے سلطان جدو اے ویکھن وکھان ول گئے نا تے آپ ارشاد فرماتے ہیں اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاواں لولو دے مڈ لکھ لکھ چشمہ ہک کھولا ہک کجاواں ایک نواں ڈٹھیا مینوں صبر نہ آوے ہو عرق دے ول بھجاواں مرشد دا اے دیدار میرا کام ملوا ہو مینوں لکھ کروڑا جبریل عرض کیتی یا اللہ پھر یار دی مرضی ہے تے پھر پوری کر دیو اللہ فرمایا مرضی تے پوری کرنی ہوئی ہے یار دی جو ہوئی تے پر ہن پہلے یار دی ویکھنی تے ویکھ لئی ہے فرماتا ہے چہرہ اتھے رکھنا قد نرا تقلب وجہک فی السماء اے جڑا بار بار آسمان ول ویکھ رہے ہو نا تہاڈا رب تہاڈے ول پیا ویکھدا ہے اسی ویکھ رہے ہاں ہن تیسری رکعت سی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے سید عالم نے جدو آسمان ول ویکھیا نا اللہ نے فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها توجہ کرو الفاظ تے غور کریا ترضاها تے ہن غور کرنا ہے میں کہا سی اج بیان مرضی محبوب دی ویکھو محبوباں دی مرضی تے قبلے بدلائے جاندے نے ترضاها عیسائیاں نو انہاں دا قبلہ مشرق والے کیوں کیونکہ جب حضرت جبریل علیہ السلام حضرت مریم کو لائے نا تو قرآن مجید جو اللہ کریم نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا مشرق والو آئے جبریل مریم بطول علیہ السلام کو عیسائیاں نے اپنا قبلہ مشرق وال بنا لیا یہودیاں دا قبلہ مغرب وال کیونکہ قرآن مجید اللہ کریم نے ارشاد فرمایا وَمَا كُنْتَ بِجَانِبِ الْغَرْبِ اِذْ قَضَيْنَا إِلَىٰ مُوسَى الْأَمْرَ وَمَا كُنْتَ مِنَ الشَّاهِدِينَ حضرت موسیٰ کلیم علیہ السلام گرامی قدر حضرات انہاں دے بارے فرمایا گیا کہ وَمَا كُنْتَ بِجَانِبِ الْغَرْبِ حضرت موسیٰ کلیم علیہ السلام مغرب ال گئے سننا جدو کوہ طور ول گئے مغرب ال تے اللہ نے مغرب دا ذکر فرمایا تے یہودیاں نے قبلہ مغرب ال بنا لیا جدو آئی نا کملی والے دی باری تے نہ اللہ نے فرمایا مشرق تے نہ فرمایا مغرب نہ شمال تے نہ جنوب یار دی باری پتہ کی فرمایا اللہ نے رضا فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولینک قبلۃ ترضاها اللہ نے فرمایا کملی والیا کدھر تیرے دل دی رضا مندی اپنا رخ پھیر دے اللہ نے فرمایا میں نہیں کہندا مشرق وال چہرہ کر میں نہیں
نہیں کہتا مغرب وال چہرہ کر فرمایا میں نہیں کہتا شمال تے جنوب وال چہرہ کر فرمایا ترضا اللہ نے فرمایا کملی والے جدھر تیری مرضی باندھی اپنا رخ پھیر دے نہ دنیا دا قبلہ پھیر دے گا نہ جوانوں 2 رکعتاں پڑھ لیا تیسری دا ویلا آیا نبی کریم نے جدو آئے دوتری میرے نبی نے اپنا چہرہ پھیرنا شروع کر دیتا نبی کریم نے بیت المقدس وال 2 رکعتاں ادا کیتیاں 2 رکعتاں میرے نبی نے قبلے مون کعبے وال منہ کر کے پڑھیاں میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ روزانہ 120 خاص رحمتاں کعبے تے نازل کردا ہے انہاں وچوں 60 رحمتاں انہاں واسطے جڑے کعبے دا طواف کردے نے 40 انہاں لوکاں واسطے جڑے کعبے دے سامنے کھلو کے نماز پڑھدے نے 20 انہاں واسطے جڑے کعبے دے سامنے بیٹھ کے کعبے دیاں زیارتاں کردے نے نوجوانوں جڑیاں 120 خاص رحمتاں اللہ کعبے تے نازل کردا ہے اے رحمتاں کدے مسجد اقصی تے وردیاں سن پر یار دا رخ بدلیا رحمتاں دے مکھ بدل گئے پتہ لگیا نہ فضیلت بیت المقدس دی ہے نہ فضیلت کعبے دی ہے نہ فضیلت رحمتاں دی ہے فضیلت یار دے مکھ دی ہے جدھر یار دا چہرہ ہو جائے رحمتاں ادھر ہی ٹر پیندیاں اور رحمتاں واسدیاں بیت المقدس تے اہمیت ہے مکھ محبوب دی جدر کر دے او چملے بیت المقدس نو تے او آلہ او چملے حجر اسود نو تے او آلہ او منہ کر لبے کعبے باتے کعبہ آلہ او محبوب مقام ابراہیم تے نفل پڑھ لبے تے او آلہ پتہ چلے آکے یار دے مکھ دی اثر اہمیت ہے جدر ہو جائے رحمتہ او دری مکھ موڑ لے دیا نے او دری مکھ موڑ لے دیا آج کوئی بیت المقدس وال چہرہ کر کے ایک نماز پڑھے ایک نماز چلو ایک نہ پڑھے لکھ پڑھ لوے میں نے سچی دسو لکھ وچوں ایک بھی قبول ہوئے نہیں کیوں وہ قبلہ نہیں وہ تے سارے نبیوں دا قبلہ سی قبلہ اول سارے نبیوں نے بیت المقدس وال میرے نبی نے بھی مدینہ طیبہ آمد تک 17 مہینے ادھر چہرہ کر کے نماز پڑھی ہے ان کو بندہ کہہ نہیں سکتا منہ طرف مسجد اقصی دے منہ طرف قبلہ اول دے لکھ نماز بھی پڑھے ایک بھی نہیں قبول کیوں کیونکہ یار نے مکھ پھیر لے نہیں بولے سبحان اللہ تے جدو کملی والا ہی مکھ پھیر لوے وہ دے پلے کی رہ جاندو جدو کملی والا ہی مکھ پھیر لوے میرے بابا جی تاجدار چورا شریف فرمان دے سن پتر جنوں سائیں ویکھ چھڈنا انہوں سارے ہی پہ ویکھ دے کعبے نو کون پوچھا دا سی ایک یار دا مکھ ہی پھریا نا ادھر تے ہن سارے کی کہندے نے منہ طرف کیونکہ یار دا مکھ ہو گیا آسان کر کے عرض کران جدو نبی کریم معراج کر کے آئے تے حضور نے فرمایا کہ میں راتی مسجد اقصی چ گیا وہ اوتھے نبیوں نے نماز پڑھائی پھر میں عرش الہی تے گیا پھر اللہ نے ملاقات کی جنت ویکھی دوزخ دا ملاحظہ کیتا تے میں 50 نمازاں لے کے واپس آیا ابو جہل نو اتنی تکلیف ہوئی تے انہیں لوگ سارے اکٹھے کر لے کہنے لگا ویکھو جی کہندے نے راتوں رات مسجد اقصی بھی گیا نبیوں نے نماز بھی پڑھائی کتھے بیت المقدس فلسطین کتھے مکہ تے راتوں رات بندہ نہ جا سکدا نہ آ سکدا تے کہندے نے میں گیا بھی تے آیا بھی مکیاں نو پتہ سی کہ نبی کریم علیہ السلام کدے ظاہری طور تے مسجد اقصی وچ نہیں گئے ابو جہل نے ساری قوم کٹھی کر لی تے کہنے لگا محمد نو بلاؤ سرکار آئے نا تے کہنے لگا میرے سوالاں دی جواب دے نبی کریم نے فرمایا سوال کر ابو جہل کہنے لگا جو تو راتوں رات مسجد اقصی چ گیا بھی تے آیا بھی تے ذرا مینوں دس مسجد اقصی دیاں کھڑکیاں کنیاں اچھا تواڈے چ کوئی نوجوان اٹھ کے آکھے کہ آسی صاحب میں مسجد نبی شریف چ ہو کے آیا یار وہ تے بہت دور ہے اے جڑی مسجد وچ بیٹھے میں ہن تانوں پوچھ لواں کہ اس مسجد دیاں کھڑکیاں کنیاں تے تسی گنو گے پہلے پھر دسو گے کیونکہ نماز پڑھن آیا کھڑکیاں گنن تے نہیں نہ آئے
بھائی اگر کوئی بادشاہی مسجد وچ جاندا او دروازے جنوں تے نہیں نہ گیا تے گیا نماز پڑھن واسطے اگر کوئی مسجد نبی شریف وچ جاوے تے او تے گیا مسجد دی زیارت کرن واسطے کوئی دروازے کھڑکیاں گنن تے نہیں نہ گیا او کہے گا میں تھوڑی دیر ٹھہرو گن کے دساں گا نبی کریم علیہ الصلوۃ والسلام گئے مگر توجہ نہیں فرمائی ادا یہ مطلب نہیں کہ نبی کو علم غیب نہیں یاد رکھو جاہل ہور ہوندا ہے تے غافل ہور ہوندا ہے جاہل ہور ہوندا ہے تے غافل ہور ہوندا ہے جاہل او ہوندا ہے جنوں علم نہ ہوئے تے غافل او ہوندا ہے علم ہوئے مگر توجہ نہ رہے مثال دے طور تے ہن جمعے دی نماز پڑھنی ہے تے جمعے دے کنے فرض ہوندے نے کتنے دو تے سب نو پتہ دو نیت بھی دو دی کیتی تے جے کو تین پڑھ لوے تے کی کہاں گے جاہل ہے بھائی جاہل تے ہوندا جنوں پتہ نہ ہوے تے پتہ تے ہے دو پڑھنے مگر دو دی نیت کر کے بھی تین پڑھ گیا پتہ لگے جاہل نہیں غافل ہے غفلت ہوگی توجہ نہ رہی تین دی جگہ چار پڑھ گیا چار دی جگہ پانچ پڑھ گیا رکھاتا وہ جاہل نہیں غافل ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے ادھر توجہ نہیں فرمائی ابو جہل نے کہا محمد جے مسجد اقصی چ گیا تے 10 اودیاں کھڑکیاں کنیاں تے دروازے کنے ہن ابو جہل بڑا خوش کہ محمد کو جواب نہیں ہونا سید عالم صلی اللہ علیہ وسلم دے چہرے تے تھوڑے جے پریشانی دے اثار نظر آئے نا اللہ نے ارشاد فرمایا جبریل جلدی جاؤ عرض کی دیا اللہ حکم ہوئے فرما مسجد اقصی اٹھاؤ میرے یار دے چہرے دے سامنے لے جاؤ جبریل نے مسجد اقصی اٹھائی نبی کریم دے چہرے دے سامنے لے آؤ نبی کریم نے کھڑکیاں دے دروازے گن کے دس دیتے ابو جہل شرمندہ ہو گیا نوجوانوں میری ملت دے نوجوانوں پتہ چل گیا کیڑی چیز تو محمد دی توجہ ہٹ جاوے انہوں اپنی جگہ چھڑنی پہ جاندی ہے کیڑی چیز ساڈی توجہ ہٹ جاوے سانو ٹر کے دے کول جانا پیندا ہے پر جی دے تو محمد دی توجہ ہٹ جائے انہوں ٹر کے محمد دے کول آنا جی دے تو ساڈی توجہ ہٹے سانو ٹر کے جانا پیندا پر جدو تو محمد دی توجہ ہٹ جاؤ ٹر کے محمد دی بارگاہ چاہنا پہندا ہے یار دی مرضی جو ہوئی تو آج کوئی بیت المقدس والا لکھ بار چہرہ کر کے نماز پڑھے ایک بھی قبول نہیں کیوں یار دا مکھ جو پھر گیا ہے تے جدے تو یار دا مکھ پھر جائے وہ پاویں بیت المقدس ہی ہوئے وہ پھر کوئی بھی ہوئے جدے تو یار دا مکھ پھر جائے اعلی حضرت نے فرمایا آپ فرماتے ہیں خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضائے محمد کسی اور عاشق نے دا ترجمہ جو کیتا کہتا ہے اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اسے چاہے جس کو خدا چاہتا ہے خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے نوجوانوں آج شریعت دا کلیات قانون ہے اگر کسی دا قبلے والوں سینہ پھر جاؤ دی نماز ٹوٹ جاتی ہے بیت المقدس بھی تے قبلہ سی میرے نبی نے 2 رکعتاں ادھر چہرہ کر کے پڑھیاں 2 رکعتاں ادھر چہرہ کر کے پڑھیاں ساریاں دا سینہ بھی پھر گیا ساریاں دی رکعتاں بھی ٹوٹ گئیاں ساریاں دی خلل بھی آ گیا صفاں بھی ٹوٹ گئیاں اگلے پیچھے چلے گئے پیچھے اگے آ گئے عورتاں دی جگہ مرد آ گئے مرداں دی جگہ عورتاں آ گئیاں عرض کی تھی اللہ قبلے والوں سینہ پھر جے نماز ٹوٹ جاندی ہے اج نماز ٹوٹی کہ نہ ٹوٹی
اللہ نے فرمایا سینے پھر دینے پھر جان قبول ہے صفاں ٹوٹ دیاں نے ٹوٹ جان قبول ہے نماز جو خلل ہو جائے آ جائے قبول ہے پر یار دی مرضی لیٹ ہو جائے اے قبول کوئی محبوبہ دی مرضی تے قبلے بدلائے جا لینا یہ بھی نہیں آکھیا ٹھیک ہے جی زور پڑھ لو ادھر تے اثر ویلے بدل دے وانگے نہیں فرمایا سونیا تیری مرضی تیسری رکعت تے بدلی ہے اسی ایتھے قبلہ بدلا گے او جڑیاں پڑھ لیاں دو پڑھ لیاں ہن ادھر چہرہ کرو جدھر تہاڈی رضا ہے اسی دنیا دا قبلہ ادھر ہی بنا دے وانگے کیا یار دی مرضی رب نو محبوب ہے سچی دس جڑا رب اما شاہ صدیقہ بھی آکھیا سی نا یا رسول اللہ میں ویکھیا رب تہاڈی مرضی بڑی جلدی پوری کر دیندا ہے ادھر مرضی بدل دی ادھر رضا بدل جاندی ہے والا سوف یؤتیک ربک فترضی اللہ فرما سونیا تیرے رب نے تینوں اینا دینا ہے تو راضی ہو جانا ہے نہیں سمجھے اے تساں نماز کدے واسطے پڑھنا ہے رب راضی ہو جائے اے حج کرن کیوں جانے رب راضی ہو جائے اے عمرے کیوں کرنے رب راضی ہو جائے اے صدقے تے خیرات تے زکاۃ کیوں دینے رب راضی ہو جائے اسی کہنے رب راضی ہو جائے تے رب کی فرماندا والا سوف یؤتیک ربک فترضی تیرے رب نے تینوں اینا دینا تو رب تے راضی ہو جانا خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضائے محمد ہن اگلی گل کریں ویسے تو اس آیت بحث کریے تو الحمدللہ کئی جمعے پڑھائے جا سکتے ہیں وہ جڑی صافے چ کھڑے سن پہلی انہوں نے پتہ لگ گیا کہ نبی پاک نے مصلی تے کھلوتے ہوں ادھر چہرہ ادھر کر لیا انہوں نے پھیر لیا تے وہ جڑے پچھلی صفحہ چ کھڑے سن انہوں نے کیوں پتہ لگ گیا بھائی امام اگر مصلی تے کھلو کی کو حرکت کرے تو 2 4 5 7 10 بندے نے پہلے 2 4 صفحہ والے نے پتہ لگے گا پچھلے نے کیوں پتہ لگے گا پر آؤ میں تمہیں دسا صحابہ نماز کیوں پڑھ دے سن ایک صحابی میں بڑی مشہور روایت ایک صحابی دوسرے نے پوچھ دینے کہ فجر دی نماز ویلے نبی پاک کی رات بلند آواز نہ کر دینے تے قرآن سناندہ بڑا ہی مزہ آندا ہے مغرب تے عشاء ویلے بھی بلند آواز نہ کی رات کر دینے چونکہ جہری نمازاں نے پر آ جڑی ظہر تے اثر وچ دو نمازاں اے سری نمازاں انہاں وچ قرات امام بلند آواز نہ نہیں کردا تے ایک صحابی دوسرے نوں کہندے نے کدے آ بھی کملی والے کچھ پڑھن نا تے کنا لطف آوے تے خبرے کچھ پڑھ دے نے کہ نہیں تے کی پڑھ دے نے تے دوسرے صحابی فرمایا قرآن پڑھ دے نے آکھیا میں بھی پیچھے ہونا تے تو بھی پیچھے ہونا تینوں کیوں پتہ پڑھ دے نے فرمایا تیرا تے مینوں پتہ نہیں پر جدوں میں نماز پڑھدا ہونا نا تے میں انج کر کے حضور ول ویکھدا ہونا نبی پاک قرآن پڑھ دے ہوندے نے نبی پاک دی داڑھی ہلدی ہوندی ہے میں تکدا وے انہاں دی نماز کی منہ طرف کعبہ دے تے منہ طرف کعبہ دے تے منہ طرف کعبہ دے نہیں بولے تو سے سبحان اللہ سمجھے نہیں ہاں انہوں میں جو کہنا بابا بلے شادی زبان دے اندر آکھاں اور نماز بھی پڑھ دینے والے کہندے نے نماز پڑھا کہ ول ویکھاں مینوں کعبہ بھل گیا یاد رہنا سوم صلاۃ کہ کوئی یار دا فکر پہ آئی وہ نماز رب دی پڑھ دے سن تے مکھ یار دا تک دے سن انہاں نوں پتہ لگ گیا جتھے بھی سانو ویکھدے حضور والوں دے سن نماز پڑھدیاں مکھ یار دا ویکھ کے کعبہ یار نوں بنا لیندے سن آکھدے سن منہ طرف قبلہ شریف دے تے رب نے بھی قرآن چ کعبہ تن تردا نہیں آکھیا انہیں بھی قبلہ تن تردا ہی آکھیا ہے کہ رب کعبہ تن تردا کہندا تے لوگوں نوں آکھنا سی خیال ہونا سی رب نے اپنی مرضی نال آکھیا کعبے ول منہ کرو نہیں اللہ فرمایا کعبہ تے ایک مکان دا نام ہے نا تے قبلہ مکان دا نام نہیں قبلہ جہت دا نام ہے ادھر بھی قبلہ ہو سکدا ہے ادھر بھی ہو سکدا ہے ادھر بھی قبلہ ہو سکدا ہے دیکھو نا او کسے دا قبلہ مال کسے دا قبلہ دولت
کسے دا قبلہ حسن کسے دا قبلہ شہرت یعنی انسان دی جدر توجہ ہوئے انہوں دا قبلہ یعنی جہت سمت کیا جاتا ہے اللہ نے قبلہ نہیں کعبہ نہیں فرمایا قبلہ فرمایا قبلہ تم تردہ جدر توڑی مرضی ہے نا تسی چہرہ پھیرو بس اسی لوگاں دا قبلہ ہی ادھر بنا دے واگے گرامی قدر حضرات یار دی مرضی اللہ نے پوری کر دیتی یہ بھی پتہ لگیا صحابہ منہ تے کعبے وال کر دے سن پر مکھ یار دا تک دے سن مکھ یار دا تک دے سن اجازت ہوئے تے پھر بابا بلے شاہ دے دربار تے لے چنا بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ بے مرشد نے تے گل سمجھ اچ بھی نہیں نہ ہونی اے تے اونوں پوچھو جڑا یار دے مکھ دی تلاوت کردا ہے حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ فرما دینا پہلی پوڑی عشق تیرے دی پل صراط تیرا لوکی حج مکے نو جاندے میں مکھوے کھاتے راؤں یہ میاں صاحب نے دا ترجمہ جو فرمایا نے در مرشد دا اے بھائی خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھے محبوبہ والا چل دوارا ملی صحابہ دا ایمان کسی در مرشد دا خانہ کعبہ وہ جڑا کعبے نو قبلہ بنا دے وے وہ محبوب دی پھر فضیلت کی ہوئے گی انہاں کہا در مرشد دا خانہ کعبہ آنکھوں میں پیرے باہو کو لو بھی پوچھ کے دے وہاں یار اچھا بولو سبحان اللہ یہ بڑا مشکل موضوع بڑا مشکل علماء نے دیتے جڑیاں بحثہ کی دیا میں تو انہوں سوکھا جا کر کے صوفیات دی زبان سے سمجھا چلیا تاکہ حضرت سلطان ابو میاں محمد بخش بابا بلے شاہ عقیدہ وحدت الوجود دا عظیم شارے انہاں لوگاں دی زبان سے سمجھا دے وانا عارفان دے سلطان نے فرمایا فرما دینے مرشد مکہ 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 مرشد مکہ اتے طالب حاجی پھر کعبہ عشق بتایا میں طواف بھی کیتا اجے دل ملنے تے آیا بچ حضور او گل سمجھے آجے بچ حضور اے بچ حضور سزا ہر ویلے اسی کریے حج سوایا جم جم جیوے او میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو بچ سمایا ہو دم دم جیوے
ان جیتا مرشد اپنے مرشدہ تو صبر کر کے ایک باری میرے نہ رل کے پڑھیا جے دم دم جیوے میرا مرشد باہو اے جگ جگ جیوے میرا مرشد باہو ہاتھ چکے دعاواں کرو جگ جگ جیوے میرا مرشد باہو تے جم جم جیوے میرا مرشد باہو تے ہر دم جیوے میرا مرشد باہو پھر جگ جگ جیوے میرا مرشد باہو پھر ہر دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو وچ سمایا سبحان اللہ مرشد مکہ تے طالب حاجی تے کعبہ عشق بنایا پتہ لگا سارے بابے ایسے عقیدے والے سارے کہ مرشد مکہ تے در مرشد دا ہی خانہ کعبہ تے لوکی حج مکے نو جاندے میں مکہ ویکھاں تیرا سارے بابے ایسے عقیدے والے میری ملت دے نوجوانوں میرے آقا علیہ السلام نے 2 رکعتاں بیت المقدس واسطے 2 بیت اللہ شریف وال پڑھی پتہ لگیا کہ اہمیت یار دے مکھ دی جدر بھی ہو جائے گل یار دی مرضی دی جیڑی یار دی مرضی وہی رب دی رضا ہے حضرت بلال حبشی نے نا ایک دن اذان پڑھی فجر دی تے کوئی نمازی نہ آیا ایک نبی پاک مصلی تھے ایک بلال بس کوئی نماز نہیں ہے نبی پاک نے فرمایا بلال ایک بار پھر اذان پڑھ ممکن ہے آواز نہ گئی حضرت بلال نے پھر اذان پڑھی پھر کوئی نہیں حضرت بلال حبشی نے نبی پاک پر مشورہ کیتا حضور نے فرمایا جو گل کی ہے عرض کہتی یا رسول اللہ آج مدینے سردی بڑی ہے اتنی شدید سردی ہے کہ اٹھ کے نہیں آیا جا رہے لوگوں کو انہیں یار دی مرضی بدل گئی لو یار دی مرضی ہوئی بدل گئی کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے کر کے ہاتھ جو کے عرض کی تھی یا اللہ سردی دور کر دے بس یہ نہیں آکھا سردی دور کر دے یہ میرے الفاظ دے نبی پاک دے الفاظ نہیں ہیں میں بلا تشبیہ کہہ رہے ہیں سردی دور کر دے حضرت بلال حبشی فرماندے نے رب کعبہ دی قسم میں تھوڑی دیر دے بعد دیکھا لوگ پکھے جلدے پہ آ رہے ہیں تو سبحان اللہ کہنی سی کتھے نمازی کو نہیں آ رہے کہ یار دے لب ہوئے لگے گا مولا علی المرتضی گرمیاں جو سردیاں والے کپڑے پاندے سن تے سردیاں جو گرمیاں والے پاندے سن کسی آکھیا حضور تو انہوں گرمی نہیں لگ دی تے سردی نہیں لگ دی فرمایا نہیں لگ دی آکھیا کیوں آکھیا کہ دن یار نو آکھیا سی سردی بڑی لگ دی سردی بڑی یار دی مرضی بدل گئی میرے آقا علیہ السلام نے عرض کی تھی یا اللہ علی تو موسم دی شدت دور فرما دے فرما دے او دن گیا تھے آجد آیا نہ گرمی لگ دی ہے نہ سردی لگ دی ہے جدو یار دی مرضی بدل دی ایک صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پانی پلایا پانی بس پلایا نبی پاک نے فرمایا تو تے ساکی ہے ساکی مطلب پانی پلان والا حضور نے فرمایا تو ساکی ہے ساڑا پانی پلان والا بس اینا یار دے لبا چو نکلیا محدثین فرما دے نے صحابی تنکا پکڑ کے نا تیلا پکڑ کے زمین اینج کر دے سان تے بچو پانی نکلا دا ایک صحابی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا ایک دینار دے کے
فرمایا جا میرے واسطے بکری خرید کے لیا. وہ بازار گئے تے 2 بکریاں دا سودا کیتا 1 دینار وچ 2 خرید کے لے آئے. 1 دینار دیاں 2 بکریاں خرید کے نبی پاک نے 1 دینار دے کے فرمایا 1 بکری او 1 دن 2 خرید کے لائے. رستے چاہندے نا ایک بندہ ملے انہاں کہ بکری بیچنی ہے, فرمایا خرید لے. 1 دینار دی 1 بکری بھی بیچ دیتی, بکری بھی لائے تے دینار بھی لائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لیا کے دینار بھی دیتا تے بکری. حضور نے فرمایا دینار بھی تے بکری. آکھا جی راہ چ سودا کر کے 2 خریدیاں سن, 1 دیاں تے 1 بیچ کے پھر 1 کما لیا. نبی پاک نو ادا پسند آئی تے انج کر کے بس ہاتھ ہی چوکے عرض کیتی یا اللہ اے دی تجارت وچ برکت عطا فرما. بس این نہیں فرمایا دی تجارت وچ برکت عطا فرما. مرضی بدل گئی نا یار دی, آکھیا دی تجارت وچ برکت عطا فرما. حدیث پاک وچ چوندا صحابی بازار دے اس کونے چ گزر کے تے اس کونے چ نکل جاندے سن تے ادھروں چڑھدے تے ادھروں گزردے سن. 40,000 دینار کما کے گزردے. امام بخاری فرماتے ہیں مٹی دا سودا کردے سن تے اتھوں بھی نفع کما لیندے سن, کیونکہ یار دی مرضی بدل گئی. جدو تو حضور دی ایک دن سیدہ زہرا پاک دا چہرہ انور بڑا زرد. نبی پاک نے فرمایا فاطمہ کیوں؟ عرض کی تھی یا رسول اللہ بھوک بڑی لگی. سرکار نے اس طرح کر کے ہاتھ مبارک رکھے نا تے عرض کی تھی یا اللہ میری بیٹی فاطمہ بھکھیاں نو کھلان والے, میری بیٹی فاطمہ تو بھوک دے اثر ختم کر دے. اس ویلے حدیث پاک کے چاہتا چہرے تے سرخی آ گئی. سیدہ زہرا پاک فرما دیا او دن گیا تے اج دا نہ کدے بھوک لگی تے نہ کدے پیاس لگی. جدو یار دی مرضی بدل جائے. گرامی قدر حضرات, پتہ چلیا کہ رب نے اپنے محبوب دی مرضی بڑی عزیز ہے. سارا جگ رب ول ویکھدا تے رب محبوب ول ویکھدا ہے. ان آیات بینات اللہ نے اپنے محبوب دیاں بے شمار تے بے پناہ عظمتاں نو بیان فرمایا.